نبی علیہ السلام نے فتح مکہ دا ارادہ فرمایا نا تو حضور نے سارے مدینہ منورہ دے چوراہیاں تے اپنے فوج بٹھا دیتی، صحابہ بٹھا دیتے، فرمایا جڑا بندہ اندر آوے وہ بھی پتہ کرو کون ہے جڑا باہر جاوے. یعنی میرے آقا چاہتے سے، میرے آقا نے دعا بھی منگی، یا اللہ انہاں دیاں اکھاں تے کان بند کر دے، جدو میں فوج لے کے مکہ مکرمہ دے قریب جاواں پھر انہاں دیاں اکھاں کھلن. حضور خود چاہتے سن. حضرت حاتب ابن ابی بلتا خط لکھ دیتا، تے خط کے اندر شاہ جی کی ہے؟ حضور دی دھمکی ہے. ان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم قد توجہ الیکم بجیش کاللیل یسیر کالسیل واقسم باللہ لو سار الیکم وحدہ لنصرہ اللہ تعالی فإن اللہ تعالی ناصر و ولی. اے خط وچ کوئی ایسی بات نہیں جڑا انہاں حضور دا کوئی انہاں کیا رسول اللہ ایہو جہا لشکر لے آ رہے ہیں جڑا رات وچ پتہ نہیں نہ لگدا بھئی کتھے انتہا ہے. حضور ایڈا بڑا لشکر لے آ رہے ہیں تے یسیر کا سیل وہ انجے چلنا جے میں سمندر دیاں لہراں چل رہی تے نال لکھیا میں اللہ دی قسم چک کے کہندا جے حضور ایڈا بڑا لشکر لے کے نہ آون نا تے کلے ہی حضور آون تے رب نے پھر بھی اپنے حبیب دی مدد کرنی. اے دے اندر کوئی ایسی بات نہیں سی کہ جیڑا، لیکن رسول اللہ نے فرمایا کہ تسی خط کیوں لکھیا؟ مولا علی نو بھیجا. میں جڑی گل کرن لگا مولا علی نو بھیجا، حضرت مقداد بن حضرت زبیر بن عوام انہاں نو گھوڑے دے کے بھیجا، فرمایا روضہ خاک تے ایک زنانی جا رہی، او دے کولو خط لے کے آؤ، نال زنانی بھی نپ کے لے آؤ. مولا علی فرماندے نے جتھے حضور نے فرمایا اتھی زنانی جا رہی سی. ظاہر ہے جس ویلے حضور نے فرمایا اس ویلے تو پیچھے ہونی نا، جی فرمایا اتھی زنانی جا رہی سی. مولا علی فرماندے نے اسی جا کے نپ لیا. فرمایا خط کڈ، انہوں نے کہا خط تے کوئی نہیں. فرمایا علی سامنے کھڑے ہیں، جلال عشق و مستی نئے نوازی اور جمال عشق و مستی بے نیازی اور کمال عشق و مستی ظرف حیدر. اقبال کہندا جس ویلے کمال ہو جائے تو مولا علی ہو دے اور زوال عشق و مستی حرف راضی. تو اقبال کہندا جس ویلے کتاباں لکھنیاں عشق تے شروع ہو جان پھر سمجھ لگی تے عشق کوئی نہیں. زوال عشق و مستی حرف راضی. بہرحال مولا علی فرمایا تیرے سامنے علی کھڑیا، خط کڈ. انہیں کہا خط تے کوئی نہیں. مولا علی فرمایا خط کڈ. حضور فرماندے علی خط لے کے آنے. علی یہ جا کے نہیں کہہ سکتے خط کوئی نہیں. حضور نے فرمایا خط تیرے کول ہے. انہیں جدو کیا نا نہیں، آپ نے فرمایا پھر سن جتھے بھی تو خط چھپایا علی کڈ لینا ہے. جی ہاں، وہ تو میں ترجمہ نہیں کرتا جڑا مولا علی فرمایا. فرمایا جی فرمایا خط میں کڈنا ہے تیرے کو. انہیں پھر بٹھا لیا، اٹھنی بیٹھ گئی. انہیں ایتھے جوڑے وچوں خط کڈ کے کڈیا، والاں وچ چھپایا ہویا سی خط. پکڑ کے لے آئے. میرے آقا نے جڑی میں گل کرن لگا نا انہاں نو کرکٹ کھیڈنی ہے جے یاد ہے. حضور نے فرمایا تو نال گاندھی بھی ہے تے نال جاسوسیاں بھی کر دیں. اس عورت نو پوچھا، فرمایا نال تو گاندھی بھی ہے تے نال جاسوسیاں دو کم کر دیں. تو پتہ انہیں گل کی کیتی ہے، گل بڑی توجہ والی. انہیں کہا یا رسول اللہ بدر ہویا 2 ہجری نو تے مکہ فتح ہویا 8 نو. انہیں کہا یا رسول اللہ جدوں دے بدر وچ تسی مکے دے سردار مشرک مارے نا ادوں دے مکے دے مشرکاں گانے سننے چھڑ دیتے. 6 سال تک انہاں گانے نہیں سن سنے. 6 سال تک انہاں اپنے سرداراں دے مرن دے افسوس وچ گانے نہیں سن سنے. دس تو تے میں حضور دی عزت دے بارے کی کیتا. ایتے ساڑی تقریر سن کے جا کے پھر جا کے جنہیں کیبل ویکھی انہیں ساڑی 100 تقریر سنی. وہ تو زندگی بھول جائے. بس بھائی بس ہن گل رسول اللہ دی ہونی زندگی گل تو پھر ہے یار مکے والے سے اتنا انہوں نے درد ابو جہل کیوں ماریا گیا، عتبہ کیوں ماریا گیا، شیبہ کیوں ماریا گیا. انہاں گانے بھول گئے. کدی مسلمانوں نے بھی غیرت آئی کہ بیت المقدس کدوں واپس آنا ہے، شام کدوں واپس آنا ہے، عراق کدوں واپس آنا ہے. صلاح الدین ایوبی دی قبر نو جنہاں ٹھوکراں ماریاں کہ عدنا یا صلاح الدین. فرانسی جرنل نے جا کے بوٹ مارے سی فرقہ دا برجلی. انہیں بوٹ مارے صلاح الدین ایوبی دی قبر نو کہنا عدنا یا صلاح الدین. کہندا اسی پھر آ گیا کڈون. صلاح الدین تے نہیں سی نہ کڈنا تے اسی سی انہاں. او بوٹ دا جواب کنے دینا ہے؟ عافیہ صدیقی کنے ویچی؟ او واپس کنے لے آنی؟ اقوام متحدہ تقریر کیتی سی نا قبلہ تے نال انہاں نو کہنا سی اسی تانوں آسیہ دتی میں سویرے اپنی کڑی لے کے جانی. پھر اسی تانوں کہندے محمد بن قاسم دا وارث آ گیا. کوئی کام کرو نا، کوئی کام کرو نا. خالی تقریر نہ عافیہ صدیقی تے نہیں آنی نا. راتی تقریر کیتی تھی سویرے ٹرمپ نو کہنا سی بچے عافیہ صدیقی میں لے کے جانی.
میں محمد بن قاسم دا وارث ہاں 17 سال ہو گئے تساں ساڈی کڑی قید وچ رکھی اسی تہاڈی کڑی تہاڈے حوالے کر دتی اگرچہ جائز کوئی نہیں سی جڑا تو حرکت کیتی لیکن چلو تو عافیہ صدیقی لیاندا کوئی کام کرو خالی تقریراں نال عافیہ صدیقی کوئی نہیں نال عافیہ صدیقی دی ماں نو میں کراچی ملیا تے پتہ انہیں مینوں کی کیا وہ کہن لگی ہر روز جدوں امریکی جا کے دروازہ کھول دین نا اس دی جیل دا تے نال مذاق کر دین راتی محمد بن قاسم نہیں سی آیا تینوں چھڑا کہندے نو پھر رو کے تے منہ دوسری طرف کر لیندی منہ تے کپڑا پا لیندی دسو ہر روز امریکی انہوں تانا دیون محمد بن قاسم نہیں آیا کنے بڑھنا ہے اسی یہ گل کر دیں تو کہندے نے دہشت گردن یہ بڑے التہا پسندی کی باتیں کرتے ہیں دسو عافیہ صدیقی کنے چھڑانی او دی ماں نے پتہ ہے مینوں کی کیا انہیں کیا امریکی انہوں کہندے ہیں جلیے ہن اسی محمد بن قاسم جمن والیاں ماواں چھوڑیاں ہی کوئی نہیں ہاں ہن رنگیلے ضرور جمن گے مسلماناں چ انہیں کیا تو بھول جا کہ محمد بن قاسم انہوں نالے گلاں کر دیں او دی ماں نے مینوں کیا انہیں کیا ایک طریقہ ہے تو خود اٹھ کے چلی جا کنڈی کھول کے اسی تینوں آزاد کر دیں دیا ایتھے اسی قرآن مجید بچھا دیں دیا تیری جیل دے کمرے چ اینا ہوتے پیر رکھ کے تو چلی جا تینوں اسی آزاد کر دیں او عورت ہو کے یار 17 سال ہو گئے او عورت ہو کے امریکی قید وچ بیٹھی اور قرآن دے تقدس واسطے اسلام دی عزت واسطے نہ او چیخ دی نہ او چلاندی کیوں جی او دی ماں نے کیا رسول اللہ دی خواب وچ تشریف لے گئے جاؤ نہ چھڑاؤ نہ عافیہ صدیقی اسی نال جیڑا بھی سانو قیمت چکانی پئی واللہ اسی نال ایک واری کبو عافیہ صدیقی دے ایڈے گنڈا امریکہ طاقت ساریاں میرے رب دیاں او دے کولو ڈرو او دے کولو مدد حاصل کرو پھر رسول اللہ دی بارگاہ وچ گڑگڑاؤ داتا علی اجمیری نو کہو جناب شہنشاہو او سلطان الہند دی بارگاہ وچ عرض کرو او غوث اعظم دی بارگاہ وچ عرض کرو مجدد الفسانی دی بارگاہ وچ عرض کرو نور الدین زنگی نو کہو او تھوڑی سانو بھی عشق رسول دے دے بابا اسی تانوں راہ دس دیاں امریکہ پیراں وچ نہ آیا تے گل کرنا اینج نہیں آنا امریکہ پیراں وچ ہاں جی انہیں پیراں وچ نہیں آنا نہ امریکہ کدی تہاڈی گل سننی میدان ایک دن لانا پینا اسی نہیں لگدا تے سانو دسو اسی لا دینا کیوں جی قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم اے تانوں چیزاں روکی کھڑیاں نا تہاڈے باپ تہاڈے کیوں جی آباؤکم و ابناؤکم ماں باپ تے پتر اگے پڑھی آؤ بھائی حافظ نال ترجمہ ہو جائے کتھے جا پہنچے ہو قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم ہاں تہاڈے بھرا و عشیرتکم رشتہ دار زنانیاں اے جڑی تجارت دے مال ہیں محلات اے جناب مال روڈ تے فلانا روڈ تے ہار روڈ تے جناب اعظم مارکیٹ تے ساری کراچی مارکیٹ تے فلانی مارکیٹ تے ساریاں اگے آؤ تجارتاں جناب واسطے جناب اگے وہ تجارت تخشونا کسادہ و مساکنو اے ڈیفنس دیاں کوٹھیاں تے بابیریا ٹاؤن تے محلات تے نوے نوے فلانا ٹاؤن تے فلانا ٹاؤن تے فلانا ٹاؤن تے فلانیاں کوٹھیاں اے سارے اگے اگر یہ ساری چیزیں حب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلی اگر یہ چیزاں تو واسطے رکاوٹ بن جان اے زیادیاں محبوب بن جان اللہ رسول تو جہاد فی سبیل اللہ تو پھر کی امریکہ چھڑ دے گا سانو انڈیا چھڑ دے گا کفر پیچھے ہٹ جائے گا فرمایا نا فتربصوا پھر انتظار کرو حتی یاتی اللہ بامرہ پھر اللہ اپنا عذاب لے آئے گا نسن دا راہ نہیں لبنا تے گھراں وچ او عزت بہتر نہیں کہ میدان وچ مر جائیے عزت نال مر جائیے تے میدان وچ انج کر کے فزتو برب الکعبہ وال گولی نہ کھا لئیے کہ میں قرآن دی آیت جناب نا اس واسطے سورہ توبہ کڈی اے بچے پڑھن گے تو پھر تے غیرت مند بن جان گے پھر تے جہاد فی سبیل اللہ واسطے تیار ہو جان اے ساریاں چیزاں جڑیاں رکاوٹاں رب نے بیان کیتیاں اے بھی رکاوٹ نہ بنے اے بھی نہ بنے اے بھی دسو تانوں کیڑی شے تو رکاوٹ ہے پاکستان کیوں نہیں لڑ رہے ہو تسی یہ تو قرآن نے کیا یہ چیزاں رکاوٹ نہ بناؤ ورنہ اللہ عذاب لے آئے گا یہ ساری چیزاں رکاوٹ ہیں ہر بندہ اپنے مکان دی خاطر اپنے پتران دی خاطر اپنے کاروبار دی خاطر پیچھے ہٹا کھڑا یہ چیزاں تو بابا ایک دن خالی ہاتھی آیا تے خالی ہاتھی جانا ہے ہاں تے آنا یاراں بھی ہوتے جناب مٹی لے کے آ جانا مٹھیوں میں خاک بھر کے دوست لائے وقت مرگ اور عمر بھر کی دوستی کا یہ صلہ دینے لگے